الحمد لله الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. رب اعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين وجعلنا للمتقين إماما. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ خالق و مالک دی مہربانی اور کرم نوازی نال او دے گھر اندر آن دا اور مل بیٹھن دا جو موقع میسر آیا،
دعا فرماؤ اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے اور ساڈے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ اللہ دے گھر اندر انسان دا جتنا بھی وقت گزردا ہے او دے نالوں قیمتی وقت شاید کائنات اندر کوئی دوسرا نہ ہوئے، کیونکہ آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دا فرمانے گرامی ہے کہ زمین دے سینے تے سب تو بری بدترین جگہ او بازار دی جگہ ہے، اور آپ نے فرمایا زمین دے سینے تے سب تو پیاری اور اچھی جگہ او اللہ دے گھر اللہ دیاں مسجداں نے۔ اور دوسری بات پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمانے گرامی کہ مسجداں جنت دے باغ نے، زمین دے سینے تے مسجداں جنت دے باغ نے۔ اور تیسری بات نبی علیہ السلام دا فرمانے گرامی ہے کہ جس طرح اسی زمین تے وسنے ہاں تے رات دے وقت آسمان دی طرف اسی اندھیرے دے اندر وینے ہاں تے آسمان تے ستارے سانو چمک دے نظر آوندے نے۔ آپ دا فرمانے گرامی ہے کہ جویں اسی زمین تو آسمان وال ویکھیے تے ستارے چمک دے نظر آوندے نے، اسی طرح آسمان والے اگر زمین دی طرف دیکھن تے جتھے جتھے اللہ دے گھر مسجداں بنیاں نے انہاں نو انج چمک دیاں نظر آوندیاں نے جویں سانو ستارے چمک دے نظر آوندے نے۔ یعنی اے اللہ دے او گھر نے، اور بطور خاص کائنات دے امام علیہ الصلوۃ والسلام آپ دا فرمانے گرامی آپ فرماندے نے ما بین بیتی و منبری، ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ آپ فرماندے نے میرے حجرے تو لے کے، میرے گھر تو لے کے تے میرے ممبر تک درمیان دی جگہ اے جنت دے ٹکڑیاں وچوں ایک ٹکڑا ہے۔ او دے بارے بھی نبی علیہ السلام نے فرمایا یہ جنت دا ٹکڑا ہے۔ اور عام مسجداں دے بارے بھی نبی علیہ السلام دا فرمانے گرامی ہے، آپ فرماتے نے مسجداں جنت دے باغ نے، تے اینا باغ دنیا دے اندر اور بڑیاں جگہ نے، بلکہ کائنات اندر شاید کوئی ایسی جگہ بچی ہے کہ جتھے بندہ رہ کے آرام سکون محسوس کرے اور انہوں میسر آئے۔ زمین تے سب تو زیادہ اللہ دے کاری ایسی جگہ رہ گئے نے کہ جنہ دے اندر آ کے انسان سکون محسوس کرتا ہے اور اپنے دل دے اندر اللہ دا ڈر تے خوف پیدا کر لیندا ہے، اور دلانو اللہ ذوالجلال مساجد دی برکت نال، قرآن دی برکت نال، مصطفیٰ علیہ السلام دی سنت تے فرمان دی برکت نال اللہ ذوالجلال دلانو اطمینان نصیب فرما دیندے نے۔ بلکہ خود رب العالمین نے اعلان فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے الا بذکر اللہ تطمئن القلوب،
لوگ اطمینان قلب تلاش کرتے ہیں، لوگ اپنے دلوں دا آرام سکون تلاش کرتے ہیں۔ کوئی آندا ہے جی دل نو اطمینان نہیں ملتا، وہ دل دا اطمینان حاصل کرنے واسطے کوئی شراب و شباب دیاں محفلاں دا سہارا لیندا، کوئی اپنے دل نو اطمینان دلان واسطے ہیروئن دیاں پڑیاں دا سہارا لیندا، کوئی اطمینان قلب واسطے چرس تے بھنگ دا سوٹا لا کے اپنے آپ نو اطمینان دی طرف لے جانا چاہتا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جے انہاں ساریاں چیزیں جے اطمینان قلب نہیں، اللہ جی کتھے ملے گا؟ فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب، دلانو سکون، دلانو قرار، دلانو چین ملدا ہے تے اللہ دے قرآن نال ملدا ہے، دلانو قرار ملدا ہے تے اللہ ذوالجلال دے ذکر نال ملدا ہے۔ اس واسطے اللہ ذوالجلال دی توفیق نال او دے گھر اندر اسی آ بیٹھے ہاں، دعا فرماؤ اللہ ساڈا آنا بیٹھنا سننا سنانا اپنے دربار اندر قبول فرما لے۔ مولانا ذاکر اللہ حجرہ حفظہ اللہ اور محترم بھائی محمود صاحب میرے ذمے جو عنوان لگایا کہ اولاد دی تربیت دے حوالے نال میں کچھ گزارشات تواڈے سامنے کراں، میں انشاءاللہ الرحمن کوشش کراں گا کہ اس حوالے نال چند باتاں تواڈی خدمت دے اندر پیش کر سکاں۔ اللہ اپنی رحمت دے نال او دی رحمت تو کامل یقین تے ایمان ہے کہ انشاءاللہ اللہ ساڈے اس مل بیٹھن نو ضائع نہیں فرمان گے، رائے گا نہیں فرمان گے، بیکار نہیں جان دیں گے، بلکہ وہ دی رحمت تو کامل بھروسہ ہے کہ اللہ ساڈا بیٹھنا انشاءاللہ ساڈی نجات دا ذریعہ اور سبب بنا دیں گے۔ توجہ میرے بار رکھے آدھے، میں انشاءاللہ کوشش کراں گا بڑے اختصار نال چند باتاں تواڈی خدمت دی اندر پیش کراں۔ ویسے تانوں قبیلے ویلے مولویاں دے واسے نہ بات ہے، ہاں ہنجرا صاحب او پتر دی آواز تھوڑی جی ٹھیک کرنا ذرا، ہاں آواز ٹھیک ہے۔ قبیلے ویلے کو روٹی شوٹی کھان دا ٹائم سی تانوں مولویاں دے واسے پا دیتا ہے تے چلو بہرحال میں تہاڈا خیال رکھاں گا، تہاڈا بہتا امتحان نہ لواں، لیکن جنی دیر تک بیٹھو ذرا ذوق نال محبت نال تشریف رکھو۔ رب العالمین دا قرآن دے الفاظ اپنے دل و دماغ دیاں تختیاں تے ذرا منقش فرمایا دے، اولاد اور والدین دا ایسا اہم رشتہ ہے کہ جتنا بے لوس رشتہ ماں باپ دا اولاد نال اتنا بے لوس اور محبت والا رشتہ کائنات اندر دوسرا نہیں۔ بہنا برا، رشتہ دار، عزیز و اقارب، خاندان، برادری اور دیگر تعلقات کے واسطے وہ سارے دے سارے جتنے بھی نے انہاں دی ایک لیمٹ ہوندی ہے۔ ہر بندے دے مفادات ایک دوسرے نہ جڑے ہوندے نے، مینوں مطلب دیوے گا تے میں اونوں مطلب دیاں گا، میرے کام آئے گا تے میں او دے کام آواں گا۔ ایک دوسرے نال ایک دوسرے دے مفادات جڑے نے، ایک دوسرے نال وابستہ نے۔ بے لوس اگر رشتہ ہے تے اولاد نال صرف ماپیاں دا رشتہ ہے۔ والدین فوت ہو جان، آواز تو اگے نال بھی بند کر چھڑی، آواز کھولے، ایکو بند کر دے، ایکو بند کر دے، بیس بند کر کے آواز ٹھیک کر دے۔ اولاد اور والدین دا ایسا عظیم رشتہ ہے کہ جب تک ماں باپ زندہ رہن، باپ زندہ ہے ماں زندہ ہے یا دونوں زندہ نے، اونی دیر تک چاندیاں یا نہ چاندیاں جتھے ماں باپ رہندے نے اوتھے اولاد اکٹھی ہو ہی جاندی ہے۔ جتھے جس گھر اندر ماں موجود ہے، جس گھر اندر باپ موجود ہے، کسے خوشی غمی دے موقع تے والدین دے گھر اندر اولاد اکٹھی ہو جاندی ہے، بہنا آ جاندیاں نے، پرا آ جاندے نے، عزیز و اقارب آ جاندے نے۔ اچھا باپ فوت ہو گیا، ماں فوت ہو گئی ہے تے ہن پتہ کی آندے نے
آندے نے بھائی جان ہن جی نو جیے ہن او اگلی گل نہ لبے آدے ہن تے جی نو جیے عزت کرو گے تے عزت کرواؤ گے کام آؤ گے تے تواڈے کام آواں گے او گلاں بھول جاؤ او انداز بھول گیا نے اللہ ذوالجلال والاکرام نے اپنے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زبان نبوتوں سانو زندگی گزارن دا ول دسیا طریقہ سمجھایا ماں باپ تے اولاد دا رشتہ ایسا اہم رشتہ ہے کہ اولاد دی تربیت کتھوں شروع ہوندی ہے ذرا اندازہ فرمایا جے اولاد دی تربیت انج سمجھو اولاد دے جمن تو بھی پہلا شروع ہو جاندی ہے اولاد دی تربیت تسی آکھو گے بڑی عجیب گل ہے پیدا ہی نہیں اجے ہویا دنیا تے ہی نہیں آیا تے او دی تربیت کیویں شروع ہوئے گی او دی تربیت دا آغاز کیویں ہوئے گا ہاں میں آنا اولاد دی تربیت اولاد دے پیدا ہون تو بھی پہلا او دا آغاز کرنا چاہیے کس طرح اللہ ذوالجلال والاکرام دے فضل نال ہر بندہ جوانی دے بعد نکاح دا خواہش مند ہوندا ہر ماں باپ او دی خواہش ہوندی ہے بیٹا جوان ہو گیا بیٹی جوان ہو گئی ہے ہن او دا نکاح کرن دی کوشش کر دینے او دے واسطے رشتہ تلاش کر دینے بیٹا تے بیٹی دا انتخاب کر دینے بیٹی تے بیٹے دا انتخاب کر دینے ہن اے دے ایتھوں آغاز ہوندا دے ایتھوں ابتدا ہوندی جے آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام دا فرمانے گرامی آپ فرماندے نے دینداری نو ترجیح دیا کرو دینداری اختیار کریا کرو پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے کچھ لوگ ایسے نے جیڑے صرف دنیا دا حسن ویکھ کے ظاہری حسن و جمال ویکھ کے نکاح کر دینے کچھ لوگ ایسے نے جیڑے خاندان تے برادریاں ویکھ کے رشتے کر دینے کچھ لوگ ایسے نے جیڑے اعلیٰ حسب نسب ویکھ کے نکاح کر دینے یعنی تین کیٹاگریاں نبی علیہ السلام نے بیان فرمائیاں نے کچھ لوگ ایسے نے جیڑے صرف حسن و جمال ویندے نے وہ آندے نے رہنو پاویں کو چاجدہ مکان ہے تے پاویں نہیں اچھا جناب پلے کو تیلا ہے وے کہ نہیں بس حسن و جمال ہونا چاہیے پاویں نیکی تقوی پرہیزگاری کسی چیز دی کوئی ویلیو تے حیثیت نہیں بس حسن و جمال ہونا چاہیے کچھ لوگ آندے نے حسن ہوئے پاویں نہ ہوئے بس اعلیٰ خاندان اعلیٰ حسب نسب ہونا چاہیے کچھ لوگ آندے نے نہ حسب نسب دی لوڑ نہ جناب دنیا دے اور کسی چیز دی ضرورت ہے بس دولت ہونی چاہیے مال ہونا چاہیے حلال ہوئے تے پاویں حرام ہوئے چنگا ہوئے تے پاویں ماڑا ہوئے بس پیسہ ہونا چاہیے اے تین کیٹاگریاں میرے آقا علیہ السلام نے بیان فرمائیاں نے تے نبی پاک دا فرمان کیے ساڑھے واسطے حکم کیے آپ فرمان دے نے صرف دنیا دا مال نہ ویکھے آدے صرف اعلیٰ حسب نسب نہ ویکھے آدے صرف حسن و جمال نہ ویکھے آدے بلکہ دینداری ویکھے آدے صرف حسن و جمال نہ ویکھے آدے بلکہ دی باقی چیزاں ویکھو کوئی حرج نہیں مال دولت ویکھو کوئی قباحت نہیں رہن بہن واسطے مکان چنگا ویکھو کوئی حرج نہیں حسن و جمال بھی ویکھو اے دے اندر کوئی قباحت نہیں پر بنیاد جیڑی ہے نبی پاک علیہ السلام نے فرمایا دینداری نو بنیاد بنایا کرو دینداری نو ترجیح دیا کرو اور پروانے قرآن دیو میرا ایمان تے میرا عقیدہ جدو بندہ دینداری نو ترجیح دیندہ اللہ ذوالجلال او دے وچ رحمتاں تے برکتاں دا نزول فرما دیندے نے
اللہ رحمتاں تے برکتاں اے دے اندر پیدا فرما دیندے نے، نیکی دا صلہ اللہ ذل جلال ضرور عطا فرما دیندے نے۔ اور معروف قصہ سنیا دے نا کہ پیارے پیغمبر علیہ السلام دی حدیث دے خادم نے حضرت جناب عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ، اللہ جتھے تیرے پیغمبر دے خادم لیٹے نے انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرمانا۔ جناب عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ آپ دے والد گرامی نے جناب مبارک رحمت اللہ علیہ ہے بھی غریب نے، نرے غریب ہی نہیں ہے بھی ایک بندے دے غلام نے، اور جان دے او غلام بندے اپنیاں مرضیاں دے مالک نہیں ہویا کر دے، غلام بندے تے پابند ہویا کر دے نے۔ جناب مبارک رحمت اللہ علیہ نیکی بھی ہے وے، تقوی بھی ہے وے، پرہیزگاری بھی ہے وے، للہیت بھی ہے وے، تے اللہ ذل جلال نے ساریاں نعمتاں تے اے چیزاں عطا فرمائیاں نے، لیکن ہے غلام نے بہرحال تے جیڑا انہاں دا مالک انہاں دے مالک نے ذمہ داریاں لگائیاں، ڈیوٹیاں لگائیاں نے۔ مبارک اے باغ، اس باغ دیاں رکھوالیاں تو کرنیاں نے، اس باغ دیاں حفاظتاں تو کرنیاں نے، اینو پانی دینا ہے، اے دی گوڈی کرنی ہے، اے دا خیال رکھنا ہے۔ ہن غلام بندہ انکار تے کر نہیں سکدا، جتھے ڈیوٹی لگ گئی ہے، جتھے ذمہ داری لگ گئی ہے انہوں ادا کرن دی کوشش کر دینے وے۔ مرضیاں میرے رب دیاں ایک عرصہ دراز گزر جاندہ ہے، اس باغ دا مالک اپنے باغ دا علاقے دا رخ کردہ ہے، اپنے باغ دا جائزہ لین واسطے آیا ہے، تے آ کے بیٹھے درختاں دی ٹھنڈی چھاویں، تے جناب مبارک نو کہن لگا مبارک لے آ میرے واسطے کا انار نچوڑ کے لے آ، گرمی دی شدت ہے تاکہ میں اپنی پیاس بجھا لواں۔ اے انار نچوڑ کے لے آئے نے، لے آ کے اپنے آقا دے سامنے پیش کیتا ہے، انہیں چکھیا تے انتہائی کھٹا ہے، واپس کر کے کہن لگا اے تے بڑا کھٹا، کو اور میٹھا ذرا نچوڑ کے لے آ۔ دوسرا نچوڑ کے لے آندہ او بھی کھٹا، تیسرا نچوڑ کے لے آندہ او بھی کھٹا ہے، تے کہن لگا یار عجیب آدمی ہے، عجیب ملازم ہے، تینوں آج تک اے ہی نہیں پتہ لگا عرصہ دراز ہو گیا اس باغ دیاں رکھوالیاں کر دیا، تینوں آج تک اے ہی نہیں پتہ لگا ان جو بوٹا کھٹا کیڑا ہے تے مٹھا کیڑا ہے۔ کوئی ساڑھے والا معاشرہ تے ہے نہیں سی، بھئی راہ جاندے آنو پوچھ لاؤ بھی اس باغی چو کھٹا بوٹا کیڑا تے میٹھا کیڑا ہے۔ کوئی ساڑھے والا معاشرہ تے ہے نہیں، ساڑھے والا دور تے ہے نہیں۔ دعا کرو اللہ سانو بھی اونج دا ایمان تے اونج دا ذوق نصیب فرما دے۔ کہنے لگا آج تک یہ نہیں پتا لگا کھٹے کیڑے نے تے مٹھے کیڑے نے، تے جیڑا جواب جناب مبارک نے دیتا ہے رحمت اللہ علیہ، فرمان لگے جناب تو سمینو اپنے باغ دا راکھا بنایا سی، چاکھا نہیں سی بنایا۔ میں تو آٹے باغ دا راکھا مالیاں، تے جدن تو سا میرے ذمہ ڈیوٹی لگائی سی او دن اے نہیں سی مینو اجازت دیتے اس باغ وچوں کھا لیا کر، ضرورت دا استعمال کر لیا کر، تو سا مینو اے آکھیا سی اے دی رکھوالی کرنی ہے، اے دے پانی تانی دا خیال رکھنا ہے، تے اے جناب عرصہ دراز گزر گیا، آج تک میں تواڈے باغ چو کسے بوٹے دا پھل چکھ کے بھی نہیں ویکھیا۔ ایتھے پتہ لگدا جے ایمان دا امتحان ہوندا ہے۔ کہن لگا آج تک میں تیرے باغ دا پھل چکھ کے ہی نہیں ویکھیا۔ اللہ ذل جلال والی کراں پھر ضرور اپنیاں رحمتاں دے نال صلہ عطا فرماندے نے۔ حیران ہی رہ گیا، کہن لگا یار بڑی عجیب گل ہے، انج بھی ہو سکتا ہے والا، انج بھی ہو سکتا ہے۔
کہ اتنا عرصہ گزر جا تے ایک بندہ باغ دی رکھوالی کرے تو انہوں یہ ہی پتا نہ ہوئے کھٹے کیڑے نے تے میٹھے کیڑے نے، اور وہ دعویٰ کرے کہ میں چکھیا نہیں، اور واقعتا نہیں پتا لگا آج تک انہیں باغ دا پھل چکھیا ہی کوئی نہیں۔ سبحان اللہ، اللہ دی قسم ہے اے جے تربیت دعا کرو ہاں اللہ سانو اپنی اولاد دی انج دی تربیت کرن دی توفیق عطا فرمائے۔ اے جے اولاد دی تربیت دا انداز ہن جدوں اللہ ذوالجلال دیاں رحمتاں دا نزول ہویا، اس باغ دے مالک نے گھر جا کے اپنی بیگم نہ مشورہ کیتا، کہنے لگا میں اپنی بیٹی دا نکاح کرنا چاہنا ہوں۔ آپس دے اندر مشاورات کر دینے ویا تے جا کے جناب مبارک نو مشورے دے اندر شامل کیتا۔ مبارک یار میں بیٹی دا نکاح کرنا چاہنا، مینوں کو مشورہ دے دیا۔ کہنے لگا جناب اسی غلام بندے، اسی نوکر بندے، اسی خادم بندے، والا ساڑھے مشورے دی کی اہمیت ہے۔ ہاں البتہ میں تو انہوں نبی پاک دی ایک حدیث سنا دینا، تے اے کوئی نبی پاک دا فرمان سنایا۔ اللہ دے پاک نبی نے فرمایا کچھ لوگ حسب نسب وے کے نکاح کر دینے، کچھ مال و دولت وے کے کر دینے، کوئی حسن و جمال وے کے کر دینے۔ آپ نے فرمایا دینداری ویکھیا کرو، دینداری نو ترجیح دیا کرو۔ گل عقل نو لگے، بیوی نو جا کے کہنے لگا اللہ والیے نیک ویکھنا تے پھر اس منڈے نالوں نیک مینوں پورے علاقے وچ لبا ہی کوئی نہیں، کہ جے مینوں اجازت دے دے میں نکاح یہ دینا ہی نہ کر چھڑا۔ تے بیوی بھی اللہ والی سے کہنے لگی سرتاج انج دا جوائی جے مینوں لب جائے پاہمیں پلے شاہ کوئی نہیں، تیلا بھی کوئی نہیں، ہے بھی ساڑھا نوکرے، کام بڑا اوکھا اور ہندہ اودوئیں جدو دل وچ اللہ دا ڈر پیدا ہو جائے۔ ہے نوکرے لوکی کی آنکھیں لے نوکر نو کڑی دے چھڑی نے، ملازم نال نکاح کر چھڑیا نے، پر جنہاں نو اللہ توفیق عطا فرمائے او نوکریاں نہیں ویندے، او تے دلان دا تقوی ویندے نے، دلان دیاں پرہیزگاریاں ویندے نے۔ نکاح ہو گیا، پھر اس جوڑے وچوں اللہ نے عبداللہ پیدا فرمائے، اور کون عبداللہ ہے جنہاں نو امام المحدثین آکھیا جاندہ ہے۔ سونیوں تربیت دا آغاز ایتھوں کرنا کتھوں کہ بیوی نیک تلاش کرنی ہے، عورت اچھی تلاش کر۔ آج جنہوں ساڑھے پنجابی چاہتے نا کوئی نسلی بیوی ہوئے، نسلی جنہوں دین اسلام دا کو پتا ہوئے، جنہوں کو شریعت دا پتا ہوئے، قرآن حدیث دا پتا ہوئے، جیدی اپنی تربیت چنگی نہیں، ایمان نہ دسو اولاد دی تربیت کر سکے گی۔ جس بچی نو آپ قرآن نہیں آؤندا، جنہوں آپ کلمہ نہیں آؤندا، جنہوں آپ دین اسلام تے شریعت دا پتا نہیں، وہ تیرے بچیاں دی تربیت کی کر سکے گی۔ نبی علیہ السلام نے اسے واسطے فرمایا ایسی عورت نال نکاح کرو جدا دین نال تعلق ہوئے، دینداری نو بنیاد بناؤ، دینداری نو ترجیح دیا کرو۔ ایتھوں آغاز ہن اگلی گل جڑی میں عرض کرنا چاہنا، میں قربان جاواں اللہ ذوالجلال والی کرام دا نظام ہے، اللہ ذوالجلال دے رحمت نال نبی دی سنت دے مطابق ہن نکاح ہو چکا ہے، اللہ ذوالجلال دے فضل نال کارن سرے آباد ہو چکے آئے۔ ہن ہر جوڑے دی خواہش تے تمنا ہوندی ہے اللہ ذوالجلال اولاد دی نعمت نال مالا مال فرما دے وے، کتے مولانا کولوں دعاواں کراندا ویا، علماء کولوں دعاواں کراندا، طالب علماء کولوں دعاواں کرواندا، جی دعا کرو اللہ مینوں اولاد عطا فرما دے وے۔ ایتھوں تربیت دا آغاز کرنا ہے کنج
آمینہ دے لال علیہ السلام نے فرمایا کہ جناب خلیل علیہ السلام والی دعا سامنے رکھو، نیرا اولاد کو نیری رب کو لو اولاد نہ منگو، نیک اولاد منگو۔ ایتھو تربیت اجے پیدا ہی نہیں ہویا تے ایتھو تربیت دا آغاز ہو رہا۔ مالک دے سامنے دعا کر دینے، رب حبلی من الصالحین، اللہ اپنی رحمت نال مینوں نیک صالح بیٹا عطا فرما دے۔ ادھر جناب زکریا علیہ السلام نے تے دعا کی ہے، رب لا تذرنی فردا وانت خیر الوارثین۔ اللہ کو لو منگو، سوال کرو، کیونکہ عقیدہ ہر مسلمان دا عقیدہ کہ اولاد دین دے اختیار کدے کول نے؟ بولو کدے کول نے؟ ہولی ہولی بول دے جی میں تہاڈا کوئی اور پروگرام بن گیا، کدے کول نے؟ دھیاں دے وے پت دے وے، اس دی رضا کچھ بھی نہ دے وے، انہوں کون پوچھے گا؟ اور تیاں دے وے پت دے وے، اس دی رضا کچھ بھی نہ دے وے، انہوں کون پوچھے گا؟ اور لاکھ پاویں ہنجوان دے موتی رولنے، لاکھ پاویں ہنجوان دے موتی رولنے، سارے اختیار میرے اللہ کول نے۔ اللہ ذوالجلال اپنے فضل عطا فرما دیندہ، اپنے کرم نال عطا فرما دیندہ۔ بیٹیاں دے وے تے تاد بھی میرا اللہ، بیٹیاں دی نعمت دولت عطا کرے تے تاد بھی میرا اللہ۔ اے کائنات دے خالق تے مالک دے اختیارات دے اندر ساریاں گلاں نے۔ ہن اللہ ذوالجلال والی کرام اولاد جیسی نعمت نال مالا مال فرما دے وے۔ ہن ماں باپ دا حق ایوے جتھے اپنی اولاد واسطے کاروبار دیاں دعاواں کر دے، جتھے اپنی اولاد واسطے اور دعاواں کر دے، اتھے اپنی اولاد واسطے دینداری دی بھی دعا کریا کرو۔ اور ماپیو اولاداں واسطے اور دعاواں دے نال نال ایوی دعاواں کریا کرو۔ اور ویکھ لو نا جناب ابراہیم علیہ السلام دی ذات گرامی، آپ نے اپنے لختے جگر نو اپنی اہلیہ سمیت جنگل بیابان دے اندر جا کے اللہ دے آسرے سہارے تے چھڑیا تے آپ جدوں واپس نکلن لگے نا، آپ جدوں تشریف لے جان لگے نا، حضرت ماں جی حاجرہ سلام اللہ علیہا آواز دین دیا نے، بھیا حضرت ایتھے جنگل اجاڑ بیابان، کوئی پنڈ نہیں، کوئی بستی نہیں، تے حضرت پنڈ تے دور دی گالے ایتھے بندہ بشر کوئی نہیں، تے سانو کلیانو چھاڑ کے ٹور چلے ہو کدے حوالے کر کے۔ جناب خلیل نے کوئی جواب نہیں دیتا۔ پھر ماں جی ہون باقاعدہ اندازہ ہو گیا بھئی خلیل اللہ علیہ السلام شاید ناراض ہو کے جا رہے ہیں، کوئی گل نہیں، میں گل کیتی ہے تے جواب بھی نہیں دیتا۔ ہون ذرا تیز قدمانہ آگے بڑھیاں۔ اے اللہ دے پیارے نبی جی کدے حوالے کر کے جا رہے ہو؟ کوئی ناراضگی ہو گئی ہے؟ چلو میرے نال تے کو غصہ ہو سکتا ہے، اے معصوم دودھ پیندہ بچہ اے دینا بلا کی ناراضگی اے دا کی قصور ہے؟ تے اللہ دے پیارے خلیل نے کوئی جواب نہیں دیتا۔ اے جماع جی کندے تے ہاتھ رکھ کے عرض کر دیا نے، اے پیارے خلیل جی اچھا چلو اینی گل تے مینوں دس جاؤ، اپنی مرضی نہ چھڑ کے جا رہے ہو کہ اللہ دے آرڈر نہ چھڑ کے جا رہے ہو؟ تے بس جناب خلیل علیہ السلام نے اشارے نالی
جواب دیتا اور میں کہا کرنا وا اللہ دے پیارے خلیل علیہ السلام دل وچ تے فرمان دے ہون گے ہاجرہ والا میرا بھی دل کردا ہے کہ میں تے رب کولوں منگ کے اسماعیل لیا اجے تے میں نو رج کے ویکھیا بھی نہیں اجے تے میں اسماعیل نو رج کے پیار بھی نہیں کر سکیا اجے میں اسماعیل نو لوریاں نہیں دے سکیا اجے میں کندیاں تے بٹھا کے انو کھڑا نہیں سکیا انو کسے باغ بغیچے دی سیر واسطے لے جا نہیں سکیا ہاجرہ والا میرا بھی دل کردا ہے کہ میں اس لال نو جنگلاں دے حوالے کر جاواں ہاجرہ اپنی مرضی نال نہیں کائنات دے رب دے آرڈر نہ چھڑ کے جا رہا تے آخر باپ ہے نا پہاڑ تو ذرا اولے ہوئے لمبے ہوئے تے جناب خلیل آسمان وال نگاہاں اٹھا کے فرماندے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا ہن دعا دے الفاظ تے ذرا غور کریا دے ربنا لیقیموا الصلاۃ کیسی پاکیزہ تے کیسی پیاری دعا ربنا دین بھی آ گیا تے دنیا بھی آ گئی ہے ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون اللہ اینا جنگلاں چے میں تیری رضا واسطے چھڑ کے اپنی بیوی تے اپنے بچے نو جا رہا ہوں فاجعل افئدۃ من الناس تہوی الیہم اللہ لوکاں دے دل ادھر نو پھیر دے اچھا ہن اے اندازہ کرو جناب خلیل علیہ السلام دا کام کڈا وڈا پتر نو تے بیوی نو گھروں کٹ کے تے جنگلاں چ چھڈ آنا چھوٹی گل ہے پر آفرین خلیل دی اے نہیں آکھیا کہ ہن اے تے چھڈ چلیا بھکھیا نہ مار چھڑی رب دے سرے احسان نہیں چاڑیا بلکہ فرماندے نے اے میرے اللہ تواڈے آرڈر نہ چھڈ کے جا رہا ہن لوکاں دے دل ادھر نو پھیر دے تے سونیا مالکا ایک ہور دعا ہے ربنا لیقیموا الصلاۃ اللہ انہاں نو چھڈ کے جا رہا تے انہاں نو نمازی رکھیں اللہ انہاں نمازی رکھیں ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس تہوی الیہم دین پہلا رکھیا تے بعد میں جا کے ہونا دے نے اے میرے اللہ وارزقہم من الثمرات تے سونیا انہاں رزق دیویں ہن ماں باپ ہے نا تے اولاد واسطے بھلائی سوچ دے نے سوکھا سوکھا کام سوچ دے نے خلیل اللہ علیہ السلام نے جڑی دعا کیتی ہے وارزقہم من الثمرات اللہ انہاں پھلاں دا رزق دیں خلیل اللہ نے سوچیا ہوئے گا کتھے لاباں لاندے رہن گے کتھے کنکاں بیج دے رہن گے کتھے جناب وائی بیجی کر دے رہن گے یا اللہ انہاں رزق دے نہیں تے پھلاں دا دیویں تے جدوں ماپے اخلاص نال اولاداں دے حق وچ دعا کر دینے تے اللہ اپنے فضل نال ضرور قبول فرما لیندے نے بلکہ ایک روایت کے اندر موجود ہے نبی علیہ السلام نے فرمایا ماں دی تے کسے لے دعا کو اگا پیچھا ہو سکتا ہے
باپ اخلاص نال دعا کرے تے اللہ باپ دی اولاد دے حق وچ دعا نو رد کر دے ہی نہیں۔ میرے بھائی میرے برادر، ابتدا بنیاد چنگی رکھیے، ماں چنگی ہوئے گے، اولاد دی تربیت چنگی ہوئے گے، انداز کیے سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ، اللہ دے پیارے پیغمبر علیہ السلام دے عظیم صحابی نے، امیر المومنین نے، خلیفۃ المسلمین نے، رات دا ویلا مدینہ پاک دیاں گلیاں دا گشت کر دے پھر دے نے، تے ایک گھر دے کولوں دی گزرے تے اندروں کچھ گفتگو دی آواز آ رہی ہے، گلاں باتاں کرن دی آواز آ رہی ہے، تے گفتگو کیے ماما تیاں نے دو میں یعنی بی بیاں نے تے گلاں پیاں کر دیا نے، ماں دیے بیٹیے اٹھ بو تے انج کر دودھ وچ ذرا کو پانی ملا دے، تے بیٹی سبحان اللہ آندھی ہے ماں جی توانوں پتہ نہیں امیر المومنین نے ملاوٹ کرن تو منع فرما دیتا ہے، تے ماں آندھی ہے نہیں میری بیٹی ہے رات دے اندھیرے اندر رات دیاں تاریکیاں اندر کیڑا امیر المومنین تے ویندے نے بیار، تے اس بیٹی نے جیڑا جواب دیتا آب زر نہ لکھن دے قابل آندھی ہے اماں عمر نہیں ویندا تے عمر دا رب تے ویندا پیا، عمر نہیں ویندا تے عمر دا رب تے ویندا پیا، دروازے تے نشان لگایا، آپ تشریف لے آئے، دن چڑھیا نا تے اس بی بی نو عدالت عمر اندر طلب کر لیا گیا، فاروق اعظم دی عدالت دے اندر اس بی بی نو پیش کر دیتا گیا، حیران ہے کیوں امیر المومنین نے منو طلب فرمایا، ہن تسی ویکھو ہاں عدالت عمر دی ہویا ایتھے بڑے بڑے آندے پیتے پانی ہو جاندے نے، تے بی بی کھڑی ہے تے امیر المومنین فرماندے نے بی بی راتی جیڑی تواڈے گھروں گلاں دی آواز آ رہی سی دودھ وچ پانی پا دے او تسی کہن دے سو، تے بی بی دے تے کھانے ہو گئی، تھر تھر کمبن ڈئی ہے، جی امیر المومنین میرے کو غلطی ہو گئی ہے میں معذرت خواہاں، فرمان لگے ہو ہے کون ہے نال دی بی بی، کہن لگی امیر المومنین میں بیوہ خاتون ہاں، او میری بیٹی ہے جن نے مینوں انج دے جواب دیتے نے، امیر المومنین فرماتے نے بی بی پھر میں ایک عرض کرنا چاہنا ایک گزارش کرنا چاہنا، جی امیر المومنین تو آرڈر تے حکم چلنا، فرمایا بی بی میں اپنے بیٹے واسطے اس بیٹی دا رشتہ طلب کرنا چاہنا ہوں، بی بی پریشان ہے، عرض کر دی امیر المومنین اسیں غریب بندے ماڑے لوگ ساڑی حیثیت کیے ساڑی اوقات کیے، حضرت اسی وقت دے حاکم امیر المومنین تے خلیفۃ المسلمین ہو، فرمان لگے بی بی گال ایوے میں اس بیٹی دے تقوی تو اس بیٹی دی للہیت تو اس بیٹی دے دل اندر خوف خدا دی وجہ تو اینا متاثر ہویا، میں چاہنا ہوں کہ اس تیری بیٹی نو میں اپنی بیٹی بنا لوں، اپنے بیٹے دے اے نہیں ویکھیا کہ ساڈا ایدہ جوڑ بھی بندا ہے کہ نہیں، اے نہیں ویکھیا ساڈا ایدہ کوئی رشتہ پھابدا بھی ہے کہ نہیں، آپس دے اندر ساڈا کو جوڑ بندا بھی اے نہیں ویکھیا، فرمایا میں تے بی بی ایدہ تقوی ویکھیا خوف خدا ویکھیا، پھر اے نکاح ہو گیا تے قربان جاواں اس جوڑے چوں اللہ نے عمر بن عبدالعزیز پیدا فرما دیتے نے، بنیاد اچھی رکھو بنیاد اچھی، بیوی نیک
متقی پرہیزگار، بیوی نیک ہوئے گی، اپنی اولاد دی تربیت اچھی کرے گی۔ اور اسے واسطے ہی نہ کہ بچے دی سب تو پہلی تربیت گاہ، سب تو پہلا کالج، بچے دا سب تو پہلا سکول او ماں دی گود ہویا کردہ۔ جے ماں آپ نماز پڑھے گی تے بچہ بھی نماز پڑھن دی کوشش کرے گا، اور باپ آپ نمازی ہوئے گا تے اگو دی اولاد بھی نماز پڑھن دی کوشش کرے گی۔ اور اس پاسے سانو توجہ کرنی چاہیے دیئے، بلکہ میں کہا کرنا کہ حقوق الوالدین دی ابتدا حقوق الاولاد تو ہوں دیئے۔ اولاد دے حق پہلے ادا کرو۔ بچہ پیدا ہویا، ذرا سیانہ ہو گیا تے ہون انہوں ہولی ہولی نماز والے پاسے لاؤ، دین والے پاسے لگاؤ، قرآن والے پاسے لگاؤ۔ تے کدوں لگے گا بچہ نمازی کدوں بنے گا؟ جدو پہلا پیو نمازی ہوئے گا تے پھر بیٹا نمازی بنے گا۔ تے جے باپ نہیں خیال نہ کدی مسجد دا رخ نہیں کرنا، مسجد دا بوہا نہیں لنگنا، تے اس اولاد کو لوگ کی توقع اسی رکھ سکنے ہیں کہ اولاد نمازی ہوئے گی؟ اور انہوں سردیاں دیاں راتیں اٹھایا، اٹھو کاکا جا مسیتے جا، انہوں مسیتے کٹیا، آپ رضائی چ منہ دے کے لمحے پہ گئے۔ وہ ایک دن جائے گا، 2 دن جائے گا، 4 دن جائے گا، اخیر آکھے گا تینوں بہت نمونیاں ہوں ہے، سانوں نہیں ٹھنڈ لگ دی، اخیر وہ بھی انکار کر دے گا۔ منڈے نو ہندہ سگٹا نہیں پینیاں، وہ ہندہ جی نہیں پیندا، آپ منڈیاں دے سامنے بے کے 2 ڈبیاں پی جاندہ ہے، وہ ہندہ تیرے پھیپڑے لوہے دے بنے نے، تینوں سگٹا کچھ نہیں آندیاں تے ساڑھے پھیپڑے خراب کر دیا نے۔ پہلا اپنی تربیت کریے تے اپنی تربیت مکمل ہوئے گی تے پھر اولاد دی تربیت کرن وچ اللہ آسانیاں پیدا فرما دیں گے۔ اللہ ذوالجلال اولاد دی نعمت نال مالا مال فرمایا، بچہ ہن سے آنا ہو گیا، انہوں دین والے پاسے نماز والے پاسے لگان دی کوشش کرو، اور ذرا سے آنا ہو گیا۔ اچھا ہن تربیت دا ایک حصہ اے بھی ہے، مسجد جان لگ پیا جے تے باپ نو مسجدہ نال پیارے، دین نال پیارے، قرآن نال حدیث نال پیارے، علماء نال پیارے، تے یقیناً اگو بچیاں دے دلے چ بھی مسجد دا، قرآن دا، حدیث دا، علماء دا پیار پیدا ہوئے گا۔ تے جے پیو ہی ہر ویلے مولویاں دے خلاف زہر اگلدا رہے تے بچیاں نے تے جو ابے کو سننا ہے وہی کرنا ہے۔ مسجد دے اندر بچہ پڑھن واسطے گیا، مولوی صاحب نے ماڑی قسمت نو کوئی ایک ادھی سوٹی مار چھڑیے، پیو آیا انہیں ہے انہوں لوارث سمجھے ہی، اے دے وڈے مر گیا نے بلا، انہوں سوٹیاں ماریاں نہیں۔ ایمان نہ دسو جیڑا پیو منڈے دے سامنے استاد نے انی بدتمیزی کرے گا، اس بچے دی نظر استاد دی کوئی عزت رہ جائے گی؟ تو اپنے والوں محبت دا اظہار کرنا ہے، بیٹے نال بڑا پیار ہے، مینوں بڑی محبت ہے، کہ بیٹے دی محبت وچ آ کے اپنے استاد بچے دے استاد نو چڑکا مارن دے ہیں، تو بچے نال پیار نہیں کردا پیا، تو تے بچے نال دشمنی کرنا پیا، اودا تے مستقبل تباہ کر رہے ہیں، بیڑا غرق کرنا پیا۔ اس واسطے دوستو اولاد دی تربیت کرنے واسطے ضروری ہے اپنے بچیانو دین والے پاسے لگائیے، اپنے بچیانو پیغمبر علیہ السلام دی سنت حدیث والے پاسے لگائیے۔ میں قربان جاؤں میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے جنہ محبوب پیغمبر دیاں اداواں نو اپنایا، جنہ دین اسلام قرآن نال پیار تے محبتاں پائیاں نے، جان دے ہونا جناب ابو عبد الرحمن فرخ نامے او اللہ والا جڑا عرصہ دراز اپنے وطن چو غائب، اللہ ذوالجلال نے اولاد دی نعمت نہ مالا مال فرمایا، بیٹے دی نعمت عطا
फरमाइए। बीवी ने अपने प्यारे बेटे अपने लखते जिगर दी तरबियत दा हक अदा करके दिखा दिता है। अल्लाह ने बेटा अता फरमाया, मां ने इनू दीन वास्ते वकफ कर दिता है, अल्लाह दे कुरान वास्ते वकफ कर दिता। अज दा मासूम बेटा कल जवानियां तक पहुंचे, हाँ कुरान दा हाफिज बनिया, पैगंबर दी हदीस दा आलिम बनिया है। वक्त पर लगा के उड़ रहा, कोई 27 साल दा तवील अरसा गुजर जाता है। जनाबे अब्दुल रहमान जदों इस सफर तो वापस तशरीफ ले आउंदे ने, बेटा रबिया रहमतुल्लाह अलैह, और पता जे कौन जनाबे रबिया कि जिदी शागिर्दी अंदर इमाम अहमद इब्ने हंबल रहमतुल्लाह अलैह भी बैठया करदे सन। और जनाबे रबिया रहमतुल्लाह अलैह बाप अरसा दराज दे बाद वापस आया, आके अपने घर दा दरवाजा खटखटाया ते अंदरों दरवाजा खोलन वाला अपना ही लखते जिगर अपना जवान बेटा रबिया आया। हुण कामों की वालियो, ना बाप नू पता है ये मेरा बेटा, ना बेटे नू पता है कि ये मेरा बाप है। बाप सख्ती दे ना गुफ्तगू करदा पिया, कहन लगा तू कौन है नौजवान जिन्हें मेरे घर दे अंदर बसेरा कर लिया, कौन है मेरे घर दे अंदर रहन बहन वाला। ते नौजवान भी अगों कहन लगा जनाब किवें दियां गल्लां करदे हो बे, ये घर साडा है, ये मकान साडा है, तुसी अपना घर जाके तलाश करो। गुफ्तगू हो रही है, तलखी जरा बढ़ जाती है। किसे जना के जाके इमाम अहमद इब्ने हंबल रहमतुल्लाह अलैह आप नू जाके दसिया, जनाब तुहाडे उस्ताद दी हजरत रबिया रहमतुल्लाह अलैह उन्हां नाल एक बाबा जी उलझदे ने बे, एक बाबा जी जरा तलखी करदे ने बे। हुण शागिर्द सुबहान अल्लाह कितने अजीम ने। इमाम साहब रहमतुल्लाह अलैह तशरीफ ले आए। बुजुर्गो गल वे कि तुहानू शायद भुलेखा लगदा पिया, आओ मेरे नाल तुसी तशरीफ लियाओ, असी तुहाडे रहन बहन दा बंदोबस्त कर देने आ, तुहाडे बहन खलोन दा इंतजाम कर देने आ। उन्हें आख्या ओ मुंडिया गल सुनो, घर मेरा ते तुसी मैनू नवा राह विखाण डे हो, नवा घर विखाण डे हो, एक घर मेरा। जनाबे रबिया कह रहे ने बाबा जी घर साडा है, अजे गल्लां बातां हो रही ने, आवाज जरा बुलंद होए। अंदरों बीबी करम वाली बाहर दरवाजे ते आए, दरवाजे ते आके मंजर ही बड़ा अजीब वेख्या। दरवाजे दे बाहर खामद खड़ा ते दरवाजे दे अंदरले पासे बेटा खड़ा है ते इंज बेटे दे कंधे ते हाथ रख के कहन लगे, आंदी रबिया पुत्र परेशान ना हो, ए तेरे अब्बू ने अब्दुल रहमान परेशान ना हो, ए कोई बेगाना मुंडा नहीं, ये तेरा अपना ही लखते जिगर है। दरवाजा खोलिया, बुजुर्ग अंदर तशरीफ ले आए ने। मैं कुर्बान जावा यार कदा थोड़ा जा तसव्वुर ते करो ना, किस बाप नू अरसा दराज दे बाद अज जिंदगी अंदर पहली दफा अपने जवान बेटे दा चेहरा वेखना मिलिया। ते इस नौजवान बच्चे ने अज जिंदगी अंदर पहली दफा अपने बाप दा चेहरा तके आए। बाप ने बेटे नू गले न लगाया, अखां विचों आंसू जा डुल पिया ने। अल्लाह तू मेरे बेटे नू इन्नियां जवानियां ता फरमा दित्तियां ने। कामों के वाले और रात गुजरी, दिन चढ़िया, फजर दा टाइम होया, रबिया भी निकले मस्जिद दा रुख कर देने, अब्दुल रहमान बाप भी निकलिया मस्जिद दा रुख कर दाए। पर फर्क पै गया, फर्क एवे
بیٹا مصلی رسول تے کھڑا تے باپ نو پچھلیاں صفاں وچ جا کے جگہ میسر آئی نماز تو فارغ ہوئے سینکڑوں دی تعداد اندر لوگ حدیث پڑھن لگ پینے اور پڑھان والے جناب ربیہ رحمت اللہ علیہ نے حدیثاں پڑھی جاندے نے سنداں تے سنداں دی بحث کری جاندے نے فلانے نے فلانے تو سنیا انہیں فلاں تو سنیا انہیں جناب ابو ہریرہ کو لو سنیا رضی اللہ عنہ انہیں اللہ دے پاک پیغمبر علیہ السلام کو لو سنیا ہن دن دا اجے اجالا تے ہے نہیں اندھیرا اندھیرا آؤ پچھلیاں صفحہ دے اندر بیٹھا باپ نال دے اپنے بندے ساتھی نو پوچھ دے یارے بڑا ہی ذہین نوجوان ہے کہ میں قرآن دیاں ایتاں پڑھ پڑھ کے سنائی جاندہ کہ میں حدیثاں پڑھ پڑھ کے بحث کری جاندہ روایتاں تے روایتاں سنائی جاندہ ایڈا ذہین کون نوجوان ہے کہنے لگا یار زیادہ تے میں بھی نہیں جاندہ بس اینا سنیا ایدہ باپ عبد الرحمن کے تے لمبے سفر تے جہاد واسطے نکلے آئے عرصہ دراز بیت گیا او تے اجے آیا نہیں تے او دے بیٹے ربیہ نو اللہ نے انہیاں شانہ عطا فرما دیتیاں نے ایک ماں دا کردار ہے نا ماں دا کردار کہ ماں نے کتھوں بیٹے نو اٹھایا تے رب دے فضل نہ کتھوں تک پہنچا دیتا ہے ہن واپس آئے جناب ربیہ کار پہنچے عبد الرحمن بھی کار تشریف لے آئے بیوی اگے بڑھی تے اپنے خامد نو کہنے لگے حضرت کافی سارے پیسے دے کے گیا سو میرا دل کردہ میں تو انہوں نہ پیسے دا حساب چکا دے اکھاں ڈل پئیاں تے فرمان لگے اللہ والی ہے اونا پیسے دا حساب میں نبی دے مسلح تے ویکھ آیا اونا پیسے دا حساب میں پیغمبر دے مسلح تے ویکھ آیا ایک ماں اگر ایسا کردار ادا کرے اپنے بچے دی تعلیم و تربیت